پیٹرول تے ڈیزل دیاں نویاں قیمتاں دے وچ وڈا اضافہ۔ پیٹرول 137 روپے 24 پیسے مہنگا، نویں قیمت 458 روپے 40 پیسے لیٹر مقرر۔ ڈیزل 184 روپے 49 پیسے مہنگا، نویں قیمت 520 روپے 35 لیٹر ہو گئی اے۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب دا ٹارگٹڈ سبسڈی دا وی اعلان۔ موٹر سائیکل سواراں نوں 3 مہینے تک ماہانہ 20 لیٹر پیٹرول سبسڈی اتے لبھے گا۔ موٹر سائیکل سواراں نوں 100 روپے فی لیٹر سبسڈی دتی جاوے گی۔ انٹر سٹی پبلک ٹرانسپورٹ نوں ڈیزل تے فی لیٹر 100 روپے سبسڈی لبھے گی۔ ٹرک تے گڈز ٹرانسپورٹراں نوں وی 70,000 روپے ماہانہ سبسڈی دتی جاوے گی۔ کساناں نوں کٹائی لئی 1500 روپے فی ایکڑ سبسڈی لبھے گی۔ ریلوے لئی وی سبسڈی دین دا اعلان۔ وفاقی حکومت نے پیٹرول اتے عائد پیٹرولیم لیوی 160 روپے 61 پیسے کر دتی۔ ڈیزل تے پیٹرولیم لیوی صفر کر دتی گئی۔ حکومت پیٹرول 217 روپے 27 پیسے فی لیٹر، ڈیزل 496 روپے 57 پیسے دے حساب نال درآمد کر رہی اے۔ پہلے تو ان کو بڑھانا نہیں چاہیے تھا یہ پٹرول، کیونکہ ملک کی معیشت پہلے ہی بہت زیادہ خراب ہو چکی ہے۔ غریب آدمی جو ہے وہ پستا جا رہا ہے۔ جتنے بھی لوگ ہیں، جو غریب عوام ہے، ان کے لیے بہتر کوئی پالیسی نکالنی چاہیے، ان کو کوئی سبسڈی وغیرہ پرووائیڈ کرنی چاہیے تاکہ وہ ڈسٹرب نہ ہو۔ اب اس طرح سے اگر پرائسز بڑھتی جائیں گی تو ہر بندے کے لیے پرابلم ہے۔ یہ ہم غریبوں کو مارنے کا بندوبست ہو رہا ہے اور کچھ نہیں ہے۔ ابھی ہم کہاں جائیں گے؟ گاڑی چلائیں گے نہیں، سواری کرایہ ہی نہیں دے رہی۔ حکومت کو یہ سوچنا چاہیے، یہ غریب عوام پتہ نہیں اپنے بچوں کا، بیوی بچوں کا کیسے پیٹ پال رہی ہے، کیسے اپنے گھر کا گزارا کر رہی ہے۔ جن کے کرائے کے گھر ہیں، وہ کہاں سے رکشہ چلا کے اپنے بچوں کو پالیں گے، اسکول میں پڑھائیں، کیا کیا بندہ کرے؟ پیٹرول تے ڈیزل دیاں قیمتاں دے وچ ہوش ربا اضافہ، عوام پھٹ پئی۔ شہری آکھدے نیں پہلاں ہی بتھیریاں مشکلات چ نیں، پیٹرولیم مصنوعات مہنگی ہون دے نال چلھا بالنا مشکل ہو گیا اے، حکومت ریلیف دیوے۔ معاشی مشکلات شدید، بجٹ جنگ بندی تے عوامی ریلیف حکومت دی ترجیح۔ وزیراعظم شہباز شریف دا آکھنا اے وفاق تے صوبے منصوبیاں نوں روک سکدے نیں، روک لین، بچت کر کے عام آدمی نوں معاشی مشکلات توں تحفظ دین۔ اعلان جنگ دی وجہ دے نال معاشی مشکلات دا سامنا اے۔ 3 ہفتیاں دے وچ وفاق دے اخراجات وچ کٹوتی کر کے 129 ارب روپے دی سبسڈی دتی۔ اج سانوں عام آدمی نوں تحفظ دینا اے تے اشرافیہ نوں قربانی دینی پوے گی۔ زراعت اتے توجہ دینی اے، کیونکہ ایہہ شعبہ اگے ودھ فائدہ دیوے گا۔ فنڈز جمع کرنے نیں تاں عوام نوں مشکلات توں دور رکھیا جا سکے۔ سیاسی استحکام ہووے گا تاں ہی معاشی استحکام ممکن اے۔ خطے دی موجودہ صورتحال تے اجلاس توں خطاب وچ وزیراعظم شہباز شریف نے آکھیا، خطے وچ جنگ دے شعلے ٹھنڈے کرن دے لئی اسیں بھرپور کوشش کیتی، ہن وی کر رہے ہاں۔ وزیراعظم نے کفایت شعاری مہم دے وچ تعاون اتے صدر آصف علی زرداری تے بلاول بھٹو زرداری دا خصوصی شکریہ ادا کیتا۔ حکومت the مارکیٹاں نوں رات 8 وجے بند کرن دا اصولی فیصلہ، توانائی بحران اتے قابو پاؤن دے لئی کفایت شعاری اقدامات دے تحت فیصلہ۔ وزیر پٹرولیم علی پرویز ملک نے آکھیا، اس ویلے عوام نوں اتحاد دی اشد لوڑ اے۔ جنگ دی وجہ توں توانائی دیاں قیمتاں وچ بھونچال آیا ہویا اے۔ بارش فیر کراچی نوں لے ڈبی۔ دھواں دھار بارش تے ژالہ باری دے بعد سمندر دا شہر دریا بن گیا۔ کرنٹ لگن تے دیوار ڈگن دے نال حادثات وچ چھ افراد جاں بحق، متعدد زخمی۔ مختلف علاقیاں وچ پانی گھراں تے دکاناں وچ وڑ گیا۔ شاہراہ فیصل تے دیگر سڑکاں اتے جیویں سیلاب ہی آ گیا۔ کئی کئی فٹ پانی وچ گڈیاں تے موٹرسائیکلاں بند ہو گئیاں۔ نرسری فرنیچر مارکیٹ وچ پانی دکاناں وچ داخل ہویا تے سامان برباد۔ شاہراہ فیصل اتے نرسری توں بلوچ کالونی پل جان والی ٹریفک لئی بند ہے۔ ناظم آباد وچ وی ہر پاسے پانی پانی۔ اورنگی ٹاؤن، اولڈ سٹی ایریا، ملیر، گلشن معمار تے دیگر علاقیاں دے وچ وی صورتحال ابتر۔ پاکستان دے خلاف جنگ وچ امریکی عسکری قیادت دی اکھڑ پچھاڑ۔ امریکی chief of army staff رینڈی جان نوں عہدے چھڈن دا حکم دے دتا۔ وزیر دفاع پیٹ ہیگستھ نے امریکی آرمی چیف نوں ویلے توں پہلاں ہی ریٹائرمنٹ لئی کہہ دتا اے۔ پینٹاگون نے امریکی آرمی چیف نوں عہدے توں ہٹان دی تصدیق کر دتی اے۔ جنرل رینڈی اگست 2023 توں عہدے تے موجود سن۔ ایرانی شہر کرج وچ وڈا پل زمین بوس ہو گیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ، آکھیا ایہہ پل ہن کدے وی استعمال نہیں ہو سکے گا۔ ایران نال ہور وی بہت کجھ ہون والا اے تے ایران دے کول وقت اے کہ معاہدہ کر لوے، اس توں پہلاں کہ دیر ہو جاوے۔ ٹرمپ ایران جنگ وچ ثابتیاں دین آلیاں دا مذاق وی اڑاندے رہے۔ فرانسیسی صدر نوں بیوی دے ولوں پین آلا تھپڑ وی یاد کروا دتا۔ ایران جنگ جاری رکھن دا ٹرمپ دا اعلان معیشت اتے بھاری۔ عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں یکدم ودھ گئیاں۔ برنٹ خام تیل 109 ڈالر فی بیرل تے جا اپڑیا۔ امریکی خام تیل دی وی 108 ڈالر وچ فروخت جاری۔ ایشیائی سٹاک مارکیٹ بہہ گئی۔ پاکستان سٹاک مارکیٹ وچ انڈیکس وچ 3500 پوائنٹس دی کمی۔ امریکی صدر دی دھمکی دے بعد ایرانی آرمی چیف the فوج نوں الرٹ رہن دا حکم۔ امریکہ تے اسرائیل تے تباہ کن حملیاں دا وی اعلان۔ ایرانی آرمی چیف نے آپریشنل ہیڈکوارٹر نوں دشمن دی نقل و حرکت اتے نظر رکھن دی ہدایت کر دتی۔ آکھیا، زمینی کارروائی دی صورت وچ دشمن دا کوئی فوجی زندہ نہیں بچنا چاہیدا۔ مشترکہ فوجی کمان دے ترجمان ابراہیم ذوالفقاری نے آکھیا، دشمن ساڈے مزید وسیع تے تباہ کن اقدامات لئی تیار رہوے۔ امریکی صدر دیاں دھمکیاں توں بعد ایران دے اسرائیل اتے نویں میزائل حملے۔ شمالی اسرائیل وچ خطرے دے سائرن وج گئے۔ تل ابیب وچ میزائل حملیاں نال عمارتاں تباہ، پانی دی پائپ لائن پھٹ گئی۔ بنی براک وچ میزائلاں دے ملبے نال چار افراد زخمی۔ لبنان توں حزب اللہ نے اسرائیل اتے 50 توں ودھ راکٹ داغ دتے۔ حزب اللہ دا حیفا دے نیڑے فوجی ہیڈکوارٹر اتے حملہ۔ پاسداران انقلاب دا شیرازی دی فضائی حدود وچ اسرائیلی ڈرون مار سٹن دا دعویٰ۔ عراق دی فضاواں وچ امریکی جنگی طیارہ ایرانی ڈرون شاہد نوں روکن وچ ناکام۔ ویڈیو سوشل میڈیا اتے وائرل۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے شدید حملے۔ لرستان تے میانمار وچ حملیاں دے نال نو افراد شہید۔ تہران وچ قدیم طبی تحقیقی مرکز اتے حملہ، عمارت نوں شدید نقصان اپڑیا۔ تہران وچ رہائشی علاقیاں اتے وی بمباری، متعدد شہری زخمی۔ اسرائیلی فوج دا تبریز وچ موبائل ہیڈکوارٹر تے بیلسٹک میزائل سٹوریج نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ بی-1 برج تے امدادی کارروائیاں دے دوران فیر فضائی حملہ۔ سینٹکام دا ایران وچ 12,300 اہداف نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ ایرانی وزارت صحت دے مطابق ایران اتے اسرائیل حملیاں دے وچ شہداء دی تعداد 2076 ہو گئی۔ ایران دے خلیجی ملکاں وچ امریکی تنصیبات اتے میزائل تے ڈرون حملے۔ بحرین وچ امریکی فوج بیس دے نیڑے ایرانی میزائل حملہ۔ ترک میڈیا نے حملے دی ویڈیو وی جاری کر دتی۔ آکھیا، حساس فوجی اڈے وچ امریکی تے اتحادی فوج موجود سی۔ ابوظہبی اکنامک زون اتے وی حملہ، حکام دے مطابق میزائل حملہ ناکام بنا دتا۔ ایرانی میڈیا نے حملے دے بعد سیٹلائٹ تصویراں جاری کر دتیاں نیں۔ سعودی وزارت دفاع دا چند گھنٹیاں دے وچ چار ڈرون تباہ کرن دا دعویٰ۔ ایران دا اردن تے امارات وچ 37 امریکی فوجیاں نوں ہلاک کرن دا دعویٰ۔ ایرانی حکام دے مطابق امارات دے خفیہ تھاواں اتے جاری امریکی فوجیاں دی میٹنگ نوں نشانہ بنایا۔ سعودی ولی عہد محمد بن سلمان نال روسی صدر ولادیمیر پیوٹن دا رابطہ، مشرق وسطیٰ دی صورتحال اتے تبادلہ خیال۔ اوپیک پلس دے زیر اہتمام ایندھن آپریشن اتے گل بات۔ سعودی وزیر خارجہ دا روسی ہم منصب نال ٹیلیفونک رابطہ۔ خطے دی تازہ صورتحال اتے ایران جنگ متعلق گل بات۔ چین دی مشرق وسطیٰ وچ فوری جنگ بندی دی اپیل، تمام فریقین توں فوری فوجی کارروائیاں روکن دا مطالبہ۔ شمالی وزیرستان وچ پاک افغان سرحد اتے دراندازی دی کوشش ناکام۔ بھارتی حمایت یافتہ اٹھ خوارج ہلاک، اسلحہ تے گولہ بارود برآمد۔ سیکیورٹی فورسز نے خوارج دے گروہ نوں مؤثر انداز وچ نشانہ بنایا۔ I S P R دے مطابق طالبان حکومت اپنی سرحدی ذمہ داریاں نوں مؤثر طریقے نال نبھان وچ ناکام رہی۔ افغان حکومت اپنی سرزمین نوں خوارج دے استعمال توں روکے۔ علاقے وچ کلیئرنس آپریشن جاری اے۔ صدر تے وزیراعظم دا سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ خلیجی ممالک دا آبنائے ہرمز نوں بائی پاس کر کے تیل دی فراہمی بحال رکھن لئی نئی پائپ لائن پاؤن تے غور۔ برطانوی اخبار دے مطابق نویں پائپ لائن چوک پوائنٹ نوں بائی پاس کرے گی۔ حکام دا آکھنا ہے کہ ایہہ مرحلہ پیچیدہ تے مہنگا ضرور ہے، پر توانائی دی نقل و حرکت جاری رکھن دا واحد رستہ ہے۔ HPL PSL وچ اسلام آباد یونائیٹڈ نے کوئٹہ گلیڈیئٹرز نوں شکست دے دتی، 8 وکٹاں نال میچ جت لتا۔ سمیر منہاس تے شاداب خان دی شاندار بیٹنگ۔ دوجے میچ وچ راولپنڈی نوں کراچی کنگز نے 5 وکٹاں نال شکست دے دتی۔ 198 دا ہدف چار گینداں پہلے ہی پورا کر لتا۔ اعظم خان دی 74 رن دی شاندار اننگز۔